روزوار حاوی رپورٹ دی 22ویں سالگرہ دے موقع تے ڈائریکٹر حاوی گروپ محمد ایوب پہلوان ہوراں ولوں، چیئرمین بھلیکھا گروپ بلال مدثر بٹ تے چیف ایڈیٹر حاوی رپورٹ ندیم خان بھٹی ہوراں دی موجودگی وچ شاہی قلعہ لاہور تے بادشاہی مسجد دے سامنے موجود حضوری باغ وچ کیک کٹیا گیا۔ ایس موقع تے مانی بٹ، عاطف ہارون، عمر ایوب، عبید الرحمن تے دیگر لوک وی موجود سن۔ ڈائریکٹر روزنامہ حاوی رپورٹ محمد ایوب پہلوان ہوراں نے آکھیا کہ روزوار حاوی رپورٹ دے 22 ورھے پورے ہون تے اوہ بڑے ای خوش نیں۔ سب توں پرانا ساڈا پیپر اے اور ہر بندہ ایہنوں پسند کردا اے، کیوں کہ پنجابی دے وچ اسی ایہہ کہ پنجاب دے کلچر نوں اجاگر کرن واسطے بڑی محنت ایہدے تے کیتی اے اور بڑی محنت کر رہے آں اور انشاءاللہ تعالیٰ آن والے وقت وچ ساڈا نیوز اور انٹرنیشنل لیول تے جائے گا۔ چیف ایڈیٹر روزوار حاوی رپورٹ ندیم خان بھٹی ہوراں نے ایس اخبار لئی اپنی محنت بارے دسیا۔ میں اپنا اخبار شروع کیتا، 20 سال ہو گئے نیں اور بڑیاں مشکلاں اور وچ اپنا اخبار ایہنوں مسلسل شائع کردا رہیا واں اور اللہ تعالیٰ دا شکر اے کہ 20 سال دی اس پریکٹس توں بعد اج صحافت دے وچ اک خاص مقام اے، پہچان اے اور میں شکر گزار ہاں جناب بلال بٹ صاحب دا، اوہناں نے میرے اخبار دی 20ویں سالگرہ دے وچ شرکت کر کے تے میرا مان ودھایا۔ روزنامے تے بہت شائع ہوندے نیں، پر حاوی رپورٹ ایہناں ساریاں روزنامیاں وچ اپنی وکھری شناخت رکھدا اے۔ ایہی وجہ اے کہ حاوی رپورٹ لوکائی وچ پسند کیتا جاندا اے۔ روزنامہ حاوی رپورٹ پچھلے 22 ورھیاں توں صحافت دے میدان وچ اپنا کردار ادا کر رہیا اے تے ایہہ کردار کنا مثبت اے، حاوی رپورٹ پڑھن والے بڑی چنگی طرح جاندے نیں۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔